اب بلا تاخیر اپنے مہمان خصوصی شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ، ان سے التماس کرتا ہوں کہ وہ تشریف لائیں اور قرآن و سنت کی روشنی سے ہمارے سینوں کو منور فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ پچھلے محلے نے ہاتھ نہیں چکے۔ نعرہ تکبیر۔ شان مصطفیٰ شیر پنجاب مولانا منظور احمد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھیک بس شکریہ، اتھو نہیں چھیڑ، جزاکم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الدین عند اللہ الاسلام۔ اسلام دنیا میں دبنے کے لیے نہیں آیا، اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دیں گے۔ سامعین محترم، شیخ عبدالباسط فہیم صاحب جنہ دا خطاب اج اساں لدے والا وڑیچ دے اندر مولانا انور بیگ صاحب رحمت اللہ علیہ والی مسجد دے اندر اساں سنیا ہے، میں بڑا اس معاملے دے اندر خوش نصیب ہاں کہ میں انہاں دی تقریر اور خطاب درس قرآن و حدیث مسجد نبوی دے اندر مدینہ پاک دے اندر بھی سامنے بہ کے سنے ہیں۔ اور الحمدللہ شیخ عبدالوحید صاحب فرمان لگے دعا کرو اللہ مینو مدینہ پاک مدینہ یونیورسٹی داخلہ دے، تو مولانا شیر سندھ مولانا محمد ابراہیم طارق صاحب اور میں گناہ گار اساں دعا کی تھی، تو اللہ پاک دی ذات پاک نے شیخ صاحب نو داخلہ بھی مل گیا، عالم بن گئے نے، خطیب بن گئے نے، مبلغ اور مدرس، اور پھر اللہ کام بھی بڑا لے رہے ہیں۔ کسی نے صحیح کیا ہے، ایک کو تھوڑی جی کٹا دیو، کسی نے صحیح کیا ہے کہ پانی پرن سہیلیاں تے رنگا رنگ کڑے، تھوڑی جی آکھیا کٹاؤ، زیادہ نہیں۔ پانی پرن سہیلیاں تے رنگا رنگ کڑے، پریا جانیے اس دا جس دا توڑ چڑھے۔ اور میں جڑا منظر ویکھیا ہے کہ بابے بزرگ اور بچے اور نوجوان دین دا علم حاصل کر رہے ہیں۔ اوے دفع ہو جا پرا چوڑا، کوئی عقل دا علاج کرا، یہ کوئی ٹھولکی ہے جنہوں کھڑکان دے ہیں؟ مینوں تسی پھر کہیں دیو سانو انج کر دے تے آپ تسی اونج کر دے۔ میرے دوستو، بہت بڑی سعادت اور بہت بڑے اعزاز دی بات یہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان پا کے جیدے نال اللہ کریم پلائی دا ارادہ فرماندے نے، یفقہہ فی الدین، اللہ کریم انہوں دین دی سمجھ عطا فرما دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا ایک اور فرمان پاک میں نے یاد آیا۔ نبی علیہ السلام تہجد واسطے آپ اٹھے اور آپ دے چچے دا بیٹا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ دے مگر نماز پڑھ رہے سن۔ قاری محمود الحسن صاحب میرے پرانے بیلی، آج تو ماشاءاللہ 40 سال پہلا میری تے قاری صاحب دی سلام دعائے، اور اللہ پاک محبتاں ودا رہا ہے، کٹن نہیں دیتیاں، کیونکہ دین دا پیار تے اسلام دی محبت اے دیتے جمال ہی جمال ہے، کدی عرش والا زوال نہیں ہون دیندہ۔ پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ آپ علیہ السلام بڑے خوش ہوئے، اپنے چچے دے بیٹے نو دیکھ کے نا بڑے خوش ہوئے، تو آپ نے فرمایا اللہم علمہ الکتاب، یا اللہ اس نو دین دا علم، انو قرآن دا کتاب دا علم دے دے۔ ایک روایت دے الفاظ نے اللہم علمہ القرآن، یا اللہ اس نو قرآن دا علم دے دے، وفقہہ فی الدین، اور مالکہ انو دین دی سمجھ عطا فرما۔
اللہ پاک نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو مفسر قرآن بنا دی تھا. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک فرماندے نے عورت دے نال شادی کی جاندی ہے چار چیزاں دی وجہ تو: حسن و جمال دی وجہ تو، دولت مال دی وجہ تو، حسب نسب دی وجہ تو، اور دین دی وجہ تو. نبی کریم علیہ السلام دی ذات پاک نے اپنے صحابی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا فَظْفَرْ بِذَاتِ الدین، دین نو اہمیت دینی ہے. آپ دے فرمان پاک دا مقصد ہے سی دین ہے تو سب کچھ ہے، دین نہیں تو کچھ بھی. دین ہے تو سب کچھ ہے اور دین نہیں تو کچھ بھی نہیں. نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. یہ سر ہم کو رب ذوالجلال نے دیا ہے، کسی اور کے آگے اس کو جھکایا نہ جائے گا. ہم جب تک اس بندے دے آپ اترا اوے کی کرنا پیا تو ہے اور بیٹھ ہوئے. نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. یہ سر ہم کو رب ذوالجلال نے دیا ہے، کسی اور کے آگے اس کو جھکایا نہ جائے گا. ہم جب تک اس دنیا میں زندہ رہیں گے لوگوں، اسلام کے پرچم کو گھرایا نہ جائے گا. شریعت مصطفیٰ کی کافی ہے یارو، ہم کو اس شریعت کو تماشا بنایا نہ جائے گا. مل گیا ہے یارو ہم کو جنت کا راستہ، اس راستے سے ہم کو ہٹایا نہ جائے. مہر لگی نہ ہو جس کھانے پہ مدنی کریم کی، وہ کھانا ہمیں ہرگز کھلایا نہ جائے گا. للکار میری سن لو بزدل کافرو، اسلام کے جھنڈے کو گرایا نہ جائے گا. انشاءاللہ اسلام دا پرچم جڑا بلند و بالا رہے گا. اور میں پاک پیغمبر علیہ السلام دا فرمان پاک ایک اور اللہ نے یاد کرا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے اسلام بلند اور بلند ہی رہے گا. استاد جی اسلام بلند، بس اسلام بلند بلندی رہے گا، اسلام بلند بلندی رہے گا. سارے کہو انشاءاللہ. میں صدقے جاواں اج کیا سمے ساؤنڈ سسٹم گوگا جی اسٹیج تے بیٹھے نے بابا جی، اور ادھر بیٹھے نے کاری جی، اور جناب تنویر قمر صاحب میرے بھائی جان برادرم عزیزم محترم مکرم، اور سامنے معزز سامعین کرام. سنو ساری کائنات دے سردار احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اسلام بلند و بالا ہے اور بلند ہی رہے گا. بلند اور بلندی رہے گا. اتنا پیارا مذہب ہے، اتنا پیارا مذہب. بنی الاسلام علی خمس، اسلام دی بنیاد پنجا چیزاں تے ہیں. نذیر پتر بہ جا کر، اے میں تیرے تے بڑا پریشان ہونا جدو تو پھیرے لانا ہے. بہ جا. پاک پیغمبر علیہ السلام دا فرمان پاک بنی الاسلام علی خمس، اسلام دی بنیاد پنجا چیزاں تے ہے. شہادت دینا اللہ تو سوا الہ کوئی نہیں، اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے بندے اور اللہ دے رسول نے. نماز پڑھنا، زکوٰۃ ادا کرنا، اور رمضان دے روزے رکھنا، بیت اللہ دا حج کرنا. سبحان اللہ. اللہ تعالیٰ سانو انہاں ساریاں چیزاں تے عمل دی توفیق دے. میرے دوستو اور میرے عزیزو، اسلام اتنا عظیم مذہب، اتنا عظیم مذہب ہے، اتنا پیارا مذہب ہے، اور اتنا پیارا سچا. تے استاد جی اینو کٹاؤ خدا واسطے، پھر کٹے رہن دو، چھیڑیا نہ کو. پاک پیغمبر علیہ السلام دا فرمان پاک سنو میرے دوستو. اسلام اتنا سچا مذہب ہے، اتنا پیارا مذہب ہے، اتنا پیارا مذہب، اتنا سونا مذہب ہے، اتنا انوکھا نرالا اور اتنا اعلیٰ مذہب ہے. جیڑا بندہ اسلام نو قبول کر لیندا اللہ پچھلے سارے گناہاں نو معاف فرما دیندے نے. اتنا پیارا مذہب. اور میں تانوں رحمان دے بارے لدے والا تے دوستو، لدے والا
किड्डा घर है सोने अर्श ओदा घर है जेड़ा अल्लाह अर्श वाला ते जेड़ा इहदे विच नसीबा बैठा है हर बंदा नसीबे वाला। मोमिन ही तो मस्जिद में बड़े शौक से आते हैं, मोमिन ही तो मस्जिद में बड़े शौक से आते हैं वही जिनको अल्लाह ही बुलाते हैं। और अल्लाह पाक की मुहब्बत की तुहानूं मैं गल सुनाऊं। इत्थे कोई उस्ताद नाराज हो जाए, शागिर्द कहंदा मेरे वर्गा नलायक शागिर्द, मेरे वर्गा जनाब बेअमल बेइलम बेअकल शागिर्द जेड़ा है वो कहंदा उस्ताद जी माफ़ कर दिओ। उस्ताद जी कहंदे ने जा माफ़ कीता दफ़ा हो जा, बह जा उत्थे जाके। मैं उत्थे जाके बह जाना, कहंदा उस्ताद जी माफ़ कर दिओ, दादा जी माफ़ कर दिओ, नाना जी माफ़ कर दिओ, चाचू जी माफ़ कर दिओ, मामू जी माफ़ कर दिओ, अबू जी माफ़ कर दिओ, सारे माफ़ कर देंदे ने। पर गल सुनो, साडा रब किड्डा मेहरबान है। खालिक ते मखलूक दा जमीन आसमान दा फर्क है। मालिक कितना मेहरबान है। फरमाया जदों तू तौबा करके ईमान लै आउना ते चंगे अमल कर लेना, मैं तेरियां गलतियां नू नेकियां बना देना। जान कोलों तो माफ़ी मिलती है ना, वो मालिक गलतियां नू नेकियां बना। मेरे अल्लाह की मोहब्बत का भी है अंदाज निराला, मेरे अल्लाह की मोहब्बत का भी है अंदाज निराला। और नसीबा वाले हो सुनो, मेरे अल्लाह की मोहब्बत का भी है अंदाज निराला, मेरे अल्लाह की मोहब्बत का भी है अंदाज निराला। सब कुछ दे के भी कहता है कोई मांगने वाला। सब कुछ अता करके मांग लो मांग लो मांग लो। ते कारी अब्दुल हफीज साहब फैसलाबादी रहमतुल्लाह अलैह, पुछो मौलाना तनवीर कमर साहब कोलों, पुछो जनाब हाजी साहब कोलों, पुछो उलमाए किराम कोलों। कारी साहब ने जो आइजी इनकसारी नाल कहना ना, मैं तो नादान ही था दानिस्ता भी क्या क्या न किया, लाज रख ली मेरे अल्लाह ने मुझे रुसवा न किया। बात दिल की दिल में ही रही और काम हो भी गया। ऐसा कौन जिसने जुबां का तकल्लुफ भी गवारा न किया। साढ़े दिल च माफ़ी आ गई, या अल्लाह सानू माफ़ कर दे। दिल विच माफ़ी आई, सिर्फ दिल दे अंदर माफ़ी आई, या अल्लाह माफ़ फरमा दे, या अल्लाह माफ़ फरमा दे, या अल्लाह माफ़ फरमा दे। दिल दे अंदर ही आई गल, अजे जुबान ते नहीं आई। दिल दे अंदर गल केड़ी आई, या अल्लाह माफ़ फरमा दे। आसमान तो आवाज़ आई, जुबान विचों कहण दी भी लोड़ नहीं, दिल विच आ गई है, जा माफ़ कर दिता है। दुआ करो अल्लाह सानू सारियां नू माफ़ फरमा। और एडा साडा रब मेहरबान है। मौलाना अब्दुल रज़ाक ताहिर साहब ने अगले दिन एक गल की है, जहन्नम दे सख्त अंगियारे उथे सड़नगे काफर सारे, नाले सड़नगे किस्मत मारे। तू की लैना सड़ के ओए सोने, रब नू मना लै तू तौबा करके ओए सोने, रब नू मना लै तू तौबा करके। मैं अगले दिन फैसलाबाद गया, उत्थे मौलाना मुफ्ती नसरुल्लाह अजीज साहब ने उन्हें एक शेर पढ़िया। शेर तो छोटा जिहा है पर उहदे च मफहूम है कोई इतना प्यारा मफहूम। सुनना जरा, शिरक जुल्म अजीम लोको विच कुरान दे आया, इलाज इसदा तौबा लोगो सोने नबी फरमाया। कारी महमूद साहब लफज दो ने, शेख अब्दुल वहीद साहब लफज दो ने, मफहूम कितना वाज़े वे। तुसी भी दुआ करो, मैं भी रल के दुआ सारे करिए, अल्लाह सारियां नू शिरक कोलों बचाए। मौलाना मुहम्मद यासीन बलोच साहब तकरीर पे करन, मैं उन्होंने खिताब सुनिया ऐत पढ़ के ना, ओ मेरे भाइयों
توبوا الاللہ جمیعا، اللہ فرماتے ہیں سارے دے سارے توبہ کرو، سارے دے سارے توبہ کرو۔ اللہ سانو سارے جنت دینا چاہتے نے، اللہ جنت دے کے راضی نے۔ آسمان والا کہندا میں دوزخ ساڑ کے راضی نہیں، میں جنت دے کے راضی ہاں۔ کیتا ساڈا مالک سارے گلدستہ بڑھ۔ پھر تانوں ترجمہ سناواں۔ ہر جنس کی خواہش ہے کہ خریدار ہو کوئی، ہر حسن کی چاہت ہے کہ طلبگار ہو کوئی، عجب ہے تیری رحمت اے اللہ، اس طاق میں رہتی ہے کہ گناہگار ہو کوئی۔ مالک بڑا مہربان ہے۔ استاد جی تیز نہ کرو، میں اس طرح تقریر نہیں کر سکا۔ میرے دوستو غور کرو، توجہ فرماؤ ذرا، تو دھیان کرنا۔ ہر جنس کی خواہش ہے کہ خریدار ہو کوئی، ہر حسن کی چاہت ہے۔ خدا واسطے ایتھے آواز کدی رہن دیو، میں تواڈے کے قسمیں آج تک عمران خان کے ہاتھ نہیں بنے۔ بہت بہت شکریہ، ہون نہیں چھیڑنا۔ جو مرضی تانوں چیئرمین آ کے کہے، ایتھوں دا ایم پی اے آ کے کہے، ایتھوں دا وڈے تو وڈا پنکار بندہ سردار بندہ کہے، تساں کہنا مینوں مولوی ڈکیا۔ خدا دی قسمیں کسے دی جرت نہیں کہ وہ آ کے آواز ودھان دی کوشش کرے۔ تساں یہ کہنا مینوں مولوی آکھے، تاکہ پتہ لگ جائے جہان نوں جیڑی گل رب نے مولوی دی بنائی ہے، نہ صدر پاکستان دی، نہ وزیر اعظم دی، نہ وزیر اعلیٰ دی، جیڑا مالک نے مسلے تے ممبر والے نو ٹور دیتا ہے جہان وچ کسے نو بھی نہیں دیتا۔ اللہ سانو ممبر اور مسلے دا قدر کرن دی توفیق عطا فرمائے۔ مل کے آکھو سارے آمین۔ میرے دوستو اور میرے بزرگوں، میرا اج دل اتنا خوش ہویا علماء کرام نو ویکھ کے، اور جڑے بزرگاں نے اج ماشاءاللہ اللہ دے دین دا علم حاصل کیتا ہے، اور علم دیاں بڑیاں فضیلتاں سنو ذرا۔ والذین اوتوا العلم درجات، مالک نے علم دے درجے بڑے رکھے نے، علم دا بڑا مقام رکھیا۔ انما یخشی اللہ من عبادہ العلماء، مالک نے علماء دا بڑا مقام، پاک پیغمبر علیہ السلام دا فرمان العلماء ورثۃ الانبیاء، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا علماء انبیاء دی وراثت دے وارث نے۔ حضرت شیخ القرآن صاحب مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ، اس مسجد والے نے پتہ ہوئے گا ایتھے سیر وچ جلسہ ہویا، حضرت شیخ القرآن صاحب تشریف لے آئے، میں بھی حاضر ہویا۔ حافظ عبدالرؤوف یزدانی صاحب جو چھوٹے جے بچے سن، دعا کرو حافظ عبدالرؤوف یزدانی صاحب نو اللہ صحت عطا فرمائے۔ شیخ القرآن صاحب دا خطاب ہے، میں تانوں انہاں دی گل سناواں۔ ایک جگہ تے شعر انہاں پڑھیا، بادشاہاں دے تاجاں اندر، حضرت شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ، بادشاہاں دے تاجاں اندر جو موتی نظر نہ آون، علماء دیاں جتیاں تھلے اپنی چمک وکھاون، ایک نہ تائیں سرور عالم پر جام پلاندے، اے سن لوگ کو دنیا اتے ساڑیاں حدیثاں سناندے۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے، میرے دوستو اے علم دیاں کیا گلاں نے، علم دی کیا باتاں نے، علم دیاں۔ اللہ پاک نے سونے نو قرآن سکھایا بھی تے نازل بھی فرمایا۔ بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان، الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان۔ اللہ کریم نے نبی علیہ السلام تے قرآن پاک نازل بھی فرمایا تے پاک پیغمبر علیہ السلام نو سکھایا بھی، پھر میں صدقے جاواں پھر بیان کرن دا طریقہ بھی سکھایا۔ سارے مل کے کہو سبحان اللہ۔ ہن نبی علیہ السلام دی ذات پاک نے جدوں لوگاں پھر قرآن پاک دی اے تانوں اور سناواں، وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ۔ قاری صاحب توجہ فرمانا، قمر صاحب دھیان کرنا، شیخ عبدالوحید صاحب توجہ فرمانا، حاجی صاحب غور کریں جی۔ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ سنو قرآن پاک، بسم اللہ الرحمن الرحیم،
اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ پھر تو انہوں میں ترجمہ سننا اور میرے مصطفیٰ علیہ السلام میں صدقے جاواں جو اللہ نے پڑھایا مصطفیٰ علیہ السلام کو بیان کروایا تے زبان کڈی میٹھی تے سچی۔ بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی۔ ترجمہ سنیا ذرا مصطفیٰ علیہ السلام دے بارے۔ 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی، ہر لفظ لفظ ہر لفظ لفظ ہر لفظ شریعت بنیا جدوں سونے نے زبان ہلائی۔ میرا پیر جدوں میرا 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 مولانا محمود الحسن صاحب میں تو ایک گل سناواں۔ میں نا ایک بار فون آیا مینوں، فون کیڑی گل دا، فون ویکھو فون کیسا آیا۔ میں شعر پڑھے نا، میرا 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 میرا، ایک منڈا کہے اپنے ابو نو پاپا یہ مولانا منظور کو کہو مجھے شعر سنائے، ٹیلی فون کہنے لگا مولوی منظور یار میرا منڈا کہندا شعر سنا دے، میں سنا لو میرا پیر جدوں میرا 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 میرا، میں ایکو بار کیا ٹیلی فون میرا پیر جدوں بھی بولے، کہندا پاپا وہ جو تقریر سنی اس میں 7 مرتبہ میرا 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 میرا، تو یہ تو ایک دفعہ ہی میرا کہا۔ میں نا میرا خیال ہے 12-14 باری کہہ دیتا، میں آخیا مالکا زمین تے معصوم راضی ہو جائے گا، عرش برین تے سونیا تو راضی ہو جائے۔ میں پھر بار بار کہتا میرا پیر جدوں میرا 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 پیر جدوں بھی بولے توحید دے موتی رولے، ادوں گل سونا سی کردا جدوں ہوندا سی حکم الہی، 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی۔ مل کے سارے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی علیہ السلام نو جو اللہ نے پڑھایا، دیکھو نا ایک اور گل بھی سننے والی، پاک پیغمبر علیہ السلام نو رب نے کسے کول پڑھن نہیں دیتا، جہاں نہیں کوئی استاد نہیں بنایا، نبی علیہ السلام نو کسے کول پڑھن نہیں دیتا، کسے انسان کول، کسے فرشتے کول، کسے جن کول، کسے نبی کول نہیں پڑھن دیتا، کسے بڑے تو بڑے انسان کول پڑھن نہیں دیتا۔ آسمان تو آواز آئی سونےو جڑا پڑھاندا ہے او دے نالوں بہتر ہوندا ہے، علم زیادہ ہوندا ہے او دے کولوں پڑھیا جاندا ہے، تواڈے نالوں بہتر جہان وچ ہے ہی کوئی نہ، تانوں پڑھاواں تے میں آپ ہی پڑھاواں۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو میرے دوستو اور میرے بزرگوں، میرے مصطفیٰ علیہ السلام دیاں حدیثاں، آپ دی اتنے سچے فیصلے، میرے مصطفیٰ علیہ السلام دی ذات پاک دیاں پیاریاں پیاریاں گلاں، سچیاں سچیاں گلاں، اچھیاں اچھیاں باتاں، ہر فیصلہ اچا، ہر بات اچھی، جے گلاں کرو پیار دیاں تے قول تے قرار دیاں تے پھر گلاں کرو مومنو اللہ دے سونے یار دیاں، جے گلاں کرو پیار دیاں۔ دھیان کریا ذرا، سینے وچ پے جان دی ٹھنڈ تے منہ وچ گھل جان دی کھنڈ، پڑھا میں جدوں جل سے اندر، پڑھا میں جدوں مسجد اندر حدیثاں سرکار دیاں، جے گلاں کرو پیار دیاں۔ قمر صاحب نہ سونا ایک پل غیر دی، نہ چنگی لگے گل غیر دی،
نہ سونا ایک پل غیر دی، نہ چنگی لگے گل غیر دی، مینوں تے بس چنگی آ لگن حدیثاں غم خار دیاں۔ اچھی آواز نہ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں پیاریاں پیاریاں باتیں، اور کیا قرآن دیاں برکتاں، کیا قرآن دیاں برکتاں نے سنو۔ ایک عورت پاک پیغمبر علیہ السلام دے کول آئی، اللہ دے حبیب علیہ السلام میں تہاڈے نال شادی کرنا چاہنی ہاں۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے مینوں ضرورت نہیں، کول صحابی بیٹھا رضی اللہ تعالیٰ عنہ، سونیو میرا نکاح کر دیو۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جا حق مہر واسطے کوئی چیز لے کے آ۔ سارا گھر پھولیا، کوئی چیز نہ ملی۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جا کوئی لوہے دی انگوٹھی لے آ، پھر گیا کوئی شے نہ ملی۔ آیا بیٹھا دسیا، اٹھ کے ٹر پیا، پریشان ہویا۔ میرے پاک نبی علیہ السلام فرماندے نے ادھر آ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قرآن پاک یادی، مل کے آکھو وہ رحمان ملک ان کل ہو واللہ نہیں آئی، کل ہو واللہ پڑھنی نہیں آئی۔ اور حکمرانوں خدا واسطے قرآن پڑھ لیا کرو، حدیث پاک پڑھ لیا کرو، درود پاک۔ شیخ عبد الباسط فہیم صاحب حفظہ اللہ تعالیٰ عالم دین مبلغ اسلام کیسیاں پیاریاں پیاریاں گلاں کر رہے سن۔ میں عرض کراں گا انہوں کل ہو واللہ نہیں آئی۔ مینوں نا اگلے دن مولانا یوسف پسروری صاحب کہن لگے استاد جی، میں کہا ہاں جی، اور جڑا رحمان ملک ہے انہوں قرآن پڑھنا نہیں آیا۔ میں انہوں کہنا ناصر مدنی کو پڑھ لے۔ دعا کرو اللہ پاک سانو ہدایت نصیب۔ قرآن پاک دے نال ہی تے ساڈی بہار، قرآن پاک نال ساڈی بہار ہے۔ ایوب صاحب ساڈی بہار قرآن پاک نال حدیث پاک نال دھیان نال سنیا جے۔ پھر میں تانوں گل سناواں، دھیان نال سنیا جے، ذرا گل سنیا جے میرے دوستو۔ قرآن پاک نال ساڈیاں بہاراں، پاک پیغمبر علیہ السلام دے فرمان پاک نال ساڈیاں بہاراں۔ اور لدے والا وڑیچ والیو میں تانوں ایک گل سناواں، میں پوچھنا فلک دے تاریاں نوں، تڑپ جاؤ پروانے ہو، میں پوچھنا فلک دے تاریاں نوں، لوکی سوں گئے تسی کیوں جاگ دے ہو، چمک چمک اسمان دی بنے زینت، چک چک کے تھلے کی چاک دے ہو، مینوں آکھیا فلک دے تاریاں نے ساڈی پیش ذرا نہ جام دیے، وس چلے زمین تے آ جائیے منظور آ جائیے، جتوں آواز قرآن دی آمدی ہے۔ کیا بہاراں نے قرآن پاک۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ادھر آ بھائی قرآن پاک یاد ہی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، مینوں فلاں صورت بھی یاد ہے، فلاں صورت بھی یاد ہے، فلاں صورت بھی یاد ہے۔ میرے پاک نبی علیہ السلام نے اس دا نکاح دا خطبہ پڑھ کے نکاح اس عورت دے نال کر دیتا، دھیان نال سننا۔ نال ہی پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑیاں صورتاں تینوں یاد نے اپنی بیوی نو یاد کرا دئیے ہوئی حق مہر۔ کیا قرآن پاک خدا دی قسم ہے، قرآن پاک دیاں بہاراں ویکھو۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بندہ کہنے لگا جی کپڑے سونے پاؤ، پوشاک سونی پاؤ، سونی پوشاک پاؤ، سونا لباس پاؤ، سونے کپڑے پاؤ، پتہ لگے امیر المومنین امیر المومنین خلیفۃ المسلمین مسلمانہ دا امیر ہے۔ پتہ کی فرماندے نے حضرت عمر دے الفاظ سنو رضی اللہ تعالیٰ عنہ، منوں عزت لباس نال نہیں ملی، اسلام دے نال ملی ہے۔ مینوں اسلام دے نال عزت ملی، ساری برکت اللہ دے دین دی ہے۔ لکھاں لوگ کروڑاں لوگ پیچھے کھلوتے ہوندے نے اور سدیس صاحب اگے جماعت کرا رہے ہوندے۔ عبد الرحمان سدیس، عبد الرحمان السدیس حفظہ اللہ
بیت اللہ وچ جماعت کرو بچے کتاراں ہی کتاراں چار چفیرے دنیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. دل کردہ ہے یہ قرآن پاک پڑھی جان، دل کردہ ہے یہ قرآن پاک پڑھی جان، قرآن پاک پڑھی جان، قرآن پاک دی تلاوت کری جان. اگلی گل سنو، جمعہ پڑھا رہے ہوندے نے مولانا صاحب، قاری صاحب جمعہ پڑھا رہے ہوندے نے، خطبہ ارشاد فرما رہے ہوندے نے، اور سامنے جناب بابے بیٹھے نے، کوئی 50 سال دا، کوئی 60 سال دا، کوئی 70 سال دا، کوئی 80 سال دا، کوئی ایم پی اے بیٹھا ہے، ایم این اے بیٹھا ہے، ایس ایچ او بیٹھا ہے، ایس ایس پی بیٹھا ہے، ڈی پی او بیٹھا ہے، سی پی او بیٹھا ہے، میرے دوستوں صدر پاکستان بیٹھا ہے، وزیر اعظم بیٹھا ہے، چیف آف آرمی سٹاف جیڑا وہ صف تے بیٹھا ہے، قاری صاحب عالم جیڑا خطیب وہ جمعے دا خطبہ ارشاد فرما رہا ہے. مینوں دس ممبر دا کیا ہی شان ہے، مصلی پاک دا کیا ہی احترام ہے. سبحان اللہ. یہ جیڑی ایڈی وڈی گدی بنائی آ سانو یہ دی قدر کرن دی توفیق دے. مولویوں نے بڑا چاہ ہے میں عمران خان ملنا چاہنا، میں فلانے نو ملنا چاہنا، میں بزدار نو ملنا چاہنا، میں علوی نو ملنا چاہنا. میں کہا میں تُنے کو نسخہ دس دینا کو تیری مرضی. پچھلی رات مالک دے در تے آیا کر، خالق دے بوئے تے آیا کر، رب ذوالجلال دے در تے آیا کر، مالک دے دروازے تے آیا کر، ذوالجلال دی بارگاہ دے اندر آیا کر، پروردگار دے دربار دے اندر آیا کر، وضو کر کے سر جھکایا کر، قیام کریا کر، سجدہ کریا کر، شہنشاہ تے بادشاہ دے اگے سر جھکایا کر. اے دنیا دے بادشاہ تینوں ملن واسطے آن گے، تو شہنشاہ نو ملیا کر، شہنشاہ نو ملیا کر مالک دے سامنے. وہ عمران خان اسی ملن جائیے، اینو کتے میں اگلے دن اسلام آباد تقریر کر کے آیا، میں ہاں نماز پڑھنی پہ جائے نا، اینو کتے اگے نہ کر دیا جے مسلے تے متے اوتھے کھلو کے بھی کہے میں تمہیں چھوڑوں گا نہیں. تسی تے کہیں دیو نا کہ صفحہ درست کر لو. شاہ عبدالوحید صاحب فرما دے نے صفحہ درست کر لو، مولانا تنویر قمر صاحب فرما دے نے صفحہ درست کر لو، محمود الحسن صاحب فرما دے نے صفحہ درست کر. ایک کڈا اعزاز ہے خدا دی قسم ممبر اور مسلح. میرے دوستو میں تھے ایک مشورہ دین لگا عمران خان صاحب نو حفظہ اللہ تعالیٰ نو، مشورہ کے دین لگا، بڑا پیارا مشورہ جے سننے والا ہے. محبت بھائی چارے کے، توجہ فرمایا جے، محبت بھائی چارے کے دیوانے دن ہی لوٹا دو، وہ سستی دال سبزی کے سہانے دن ہی لوٹا دو. یہ اچھے دل تو بزدار اور علوی کو مبارک ہوں، ہمیں ایسا کرو خان صاحب پرانے دن ہی لوٹا دو. نہ سبزی مل دی ہے بے قسمیں. دعا کرو اللہ پاک مہنگائی ختم کر. تے جے ہن کوئی کہے کہ اسی یہ گل کریے ساڈے تے پرچہ مولویاں تے کراں، مولویاں دے پرچہ کراں، کنہ تے پرچہ کرو گے؟ اگلے دن ماں جی ایک پنڈ چ اسی تقریر کرن گئے تو ماں جی کہہ رہے سن او جیڑا پہلا سی نا اونے ایڈی سبزی نہیں سی مہنگی کیتی جنی اس روڑی جوگے نے کر چھڈی. کدے تے پرچہ کرو. اے دعا کرو ہر رل کے اللہ پاک مہنگائی ختم کرے. آمین آکھو. باقی میں تانوں اپنی گل سنانا، گناہگار بڑاواں گناہگار بڑاواں، عاجز انکسار بڑاواں، بیکار بڑاواں، لیکن گل تانوں ایک سنانا چاہنا، رب دی رحمت دے نال رب سچی گل کرواندا ہے، اچھی گل کرواندا ہے، او دے تے توکل بھروسہ اعتماد سارے معاملات او دے سپرد و مہربان ہے. کلا عظیم الشان ہے ساڈا اللہ، او دے تے ساڈی تسلا. ہن تے کہہ چھڑو سبحان اللہ. میں آکھیا میں جڑی گل کی تھی، میں آکھیا دین کے رشتوں کو یہ نبھاتا ہے. دین دا جڑا تعلق ہے، دین کے رشتوں کو یہ نبھاتا ہے، ہر جگہ پہ یہ حق سناتا ہے. آندھیوں کو ذرا باخبر کر دو،
شیر گیدڑوں سے نہیں گھبراتا ہے۔ اور رب کو ڈر کے زندہ رہو، مدینے والے سونے دے غلام بن کے زندہ رہو، پاویں دیہڑی زندہ رہو، کھچ کھچ کر کے کی زندہ رہے۔ دعا کرو اللہ مدینے والے دا غلام بنا کے رکھے، اللہ صحیح مسلمان بنا کے رکھے، اللہ پاک سانو اپنا تابع دار، عبادت گزار، پاک پیغمبر علیہ السلام دا حبدار، تے اللہ ختم نبوت دی چوکھٹ دا چوکی دار بنا کے زندہ رکھے، آکھو آمین۔ میرے دوستو، اسلام اتنا عظیم اور اتنا پیارا مذہب، ان الدین عند اللہ الاسلام۔ دوسرا مقام وَمَن يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ تیسرا مقام یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اور ایک جگہ تے رب نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دیکھو نا قاری صاحب اذان ہوندی، اللہ اکبر اللہ اکبر۔ ہندوستان دے اندر اذان ہو رہی سی، کوئی گلوکار گویا جہا گا گو کے کتوں آیا، فجر دی اذان دا ٹائم سی، اذان ہو رہی سی، کہندا یہ گنڈا گردی ہے، یہ مسلمان کیا گنڈا گردی کرتے ہیں، ہمارے سونے کا ٹائم ہوتا ہے، ہمارے آرام کا وقت ہوتا ہے، یہ اذانیں کہنی شروع کر دیتے ہیں، لہذا اذان پہ پابندی لگائی جائے۔ میں آکھیا تو ہن ہے ذرا ہندوستان پاکستان آ کے گل کہیں دو نا تے میں ایک باری تینوں مت دے دیندا، ایسی تیری بوتھی بند کردا کہ جیڑی الوی بھی نہ کھول سکدا۔ رب دے فضل تو جرت کیویں کیتی ہے، اذان بند کرو، اذان بند۔ بے حیاوا، یہ اذان ہے کوئی بدردین دی دکان ہے؟ بکواس بند کرو، تیری ایسی دی تیسی کرا میں۔ یہ اذان ہے کوئی خیر دین دی دکان نہیں، کوئی فضل دین دی دکان نہیں، اسحاق دی دکان نہیں، یہ بدر دین دا کارخانہ نہیں، یہ شعیب دی فیکٹری نہیں، یہ تے اذان ہے، یہ قیامت دیاں دیواراں تک گونج دی رہے گی۔ آکھو انشاءاللہ۔ تو پھر وہ عمران پرتاپ گڑھی دی گل سناواں، انہیں پھر جواب دیتا بڑا پیارا، خدا دی قسم۔ عمران پرتاپ گڑھی نے جواب دیتا، کہنے لگا کبھی نہ ہوگی بند اذان، کبھی نہ ہوگی بند اذان، اذان کہنے والے پہ ہے راضی رب رحمان، کبھی نہ ہوگی بند اذان، کبھی نہ ہوگی بند اذان۔ مل کے آکو سبحان اللہ۔ پل بھر کی آذان لگے ہے تجھ کو گنڈا گردی، گھنٹوں تیرے گانے ہم نے جھیلے ہیں بے دردی، گائک بابو بے حد نالا غلط ہے تیرا بیان، کبھی نہ ہوگی بند اذان، کبھی نہ ہوگی بند اذان۔ ایک جملہ انہیں جڑا بولیا عمران پرتاپ گڑھی دے جملے نے دل ہلا کے رکھ دیتا ہے، جب اس دنیا میں اذان کی آواز نہیں آئے گی، جب اس دنیا میں اذان کی آواز نہیں آئے گی، رات ہی رات رہ جائے گی، صبح نہ ہونے پائے گی، رات ہی رات رہ جائے گی، صبح نہ ہونے پائے گی، اللہ تجھے ہدایت دے دے لے آئے تو ایمان، کبھی نہ ہوگی بند اذان، کبھی نہ ہوگی بند اذان۔ انشاءاللہ اذان گونج دی رہے گی، مل کے سارے آنکھو انشاءاللہ۔ ایک نے چپ کرایا، دوسرا پتہ کی کہندا ہے، یہ مدرسے جو ہے نا، یہ گنڈا گردی، اس میں یہ گنڈے پیدا ہوتے ہیں، دہشت گرد پیدا ہوتے ہیں،
मदरसों को बंद किया जाए, मदरसों को बंद किया जाए, यहाँ आतंकवादी पैदा होते हैं। उत्थे कहंदा है हिंदुस्तान के अंदर। मैं फिर गल की थी, मौलाना अब्दुल वहीद किधर चले? एडी सोहनी टोपी पागूरा आ जा। तो जो फरमाओ जरा गल सुनने वाली जे, ध्यान नाल सुनना। उन्हें फिर जवाब दिता, इमरान ने 2 शेर मैं बनाए अल्लाह की तौफीक नाल, वो भी तुहानू सुनाने ने। उन्हें फिर जवाब दिता, वो कसमें दुआ कर दो अल्लाह इमरान की जुरत होर इजाफा कर, अल्लाह की गैरत होर इजाफा कर। उन्हें बड़ी गल की थी, बड़ी प्यारी गल। कारी महमूद साहब ध्यान कराया जरा, लफज सुनिया जे, कहंदा है बड़ी प्यारी बात, बड़ी प्यारी बात। कहंदा है जंगे आज़ादी में फरंगी लाख कुरान जलाए, किसी भी हाफिज के दिल से एक हर्फ निकाल न पाए, हर्फ निकाल न पाए। लिया है अल्लाह पाक ने ऐसा काम मदरसों से, मत जोड़ो दहशत गर्दी का नाम मदरसों से, कोई इल्जाम मदरसों से। मस्जिद मिंबर और मुसल्ला बिछी हुई चटाइयाँ, जिसने आकर देखना है देखे ये सच्चाइयाँ, देखे ये सच्चाइयाँ। फैला है और फैलेगा इस्लाम मदरसों से, इंशाअल्लाह कहो, एक बारी फिर आखो, फैला है और फैलेगा इस्लाम मदरसों से, मत जोड़ो दहशत गर्दी का नाम मदरसों से, कोई इल्जाम मदरसों से। फिर रब ने एक शेर मेरे को भी बनवा दी। फैसलाबादी वजीराबादी, कारी अब्दुल हफीज साहब रहमतुल्लाह अलैह, हाफिज अब्दुल मन्नान साहब वजीराबादी रहमतुल्लाह अलैह, मौलाना याहिया साहब हाफिजाबादी रहमतुल्लाह अलैह। हाफिजाबादी वजीराबादी या हूँ फैसलाबादी, दीन के नाम जिन्होंने अपनी सारी उम्र लगा दी, सारी उम्र लगा दी। पैदा हुए हैं यज़दानी एहसान मदरसों से, पैदा हुए हैं यज़दानी एहसान मदरसों से, मत जोड़ो दहशत गर्दी का नाम मदरसों से, कोई इल्ज़ाम मदरसों से। गुल्ला महारा एक गाँव है, मगरब तो बाद उत्थे प्रोग्राम सी। उस तो बाद मैं नारोवाल चला गया। मेरे तो बाद मौलाना इलियास मदनी साहब, मैं उन्होंने कहा यार साढ़े शहर का जलसा है, लद्दे वाला और गुजरावाला च हुण कोई फर्क नहीं रहा। तो मैं हाँ यार मैनू जान दे, अल्लाह उहदा भला करे। पौना घंटा मैं उत्थे तकरीर की थी। एक गल तुहानू सुनाण लगा कि मालिक दे फैसलियां ते राज़ी रहा करो ताकि अल्लाह खुश हो जाए। कारी महमूद साहब मैं उत्थों निकलिया शहर चों, मैनू किसी ने नारंग रोड ते पाता। मैं 14 किलोमीटर जाके फिर उतों मुड़िया, फिर दूसरे बेली को पूछा, उन्हें शकरगढ़ रोड ते पाता। उतों मैं जनाब 12 तो बजाय 10 किलोमीटर कर लिया, फिर उतों वापस मुड़िया। एक बंदा मैनू कहता है इंज क्यों हो रहा? मैं क्या अल्लाह के हर काम में हिकमत है, हर काम में हिकमत है। मैं क्या मालिक दियाँ मर्जियाँ, मालिक सोना जिमें चाहता है। असी उतों अलहमदुलिल्लाह मेरा ख्याल है 1 घंटा ते 40 मिनटां के अंदर ਤੁਹਾਡੀ खिदमत के अंदर हाज़र हो गए। मैनू इत्थे ना शेखुल कुरान साहब रहमतुल्लाह अलैह दे लफज याद आए। किसी वक्त उन्होंने ड्राइवर ने 20 किलोमीटर अगे चले जाना, उन्हें भुल जाना, तो शेखुल कुरान साहब ने कहना परेशान नहीं होना, अल्लाह के हर काम में हिकमत है। और किसी वक्त एक स्टाप की बजाय 2-3 स्टाप लंघ जाने, अगे चले जाना, तो उन्हें कहना सी जिथे तुहाडी तकरीर है वो तो जी पिछे पिंड है, तुसीं उत्थे जाओ। शेखुल कुरान साहब कहना अल्लाह दे हर काम में हिकमत है जिहदा सानू नहीं पता। मेरा एक बारी ना यार मैनू जलसे ते लै गया कसोवाल, इत्थों शेहूपुरों कसोवाल चीचा वतनी तो भी अगे, उत्थे एक चाके जलसा सी ते असी गए ते वो ना सानू वेख के कहंदे ने माशाअल्लाह किवें। मैं जलसा करन आया और इत्थे शनाख्ती कार्ड बनाना है, किवें की होया, किवें की हुंदा है। उस आ गया वापस घर मर जाके, वो अगले महीने की 2 तरीक है।
ਤੁਹਾਡੀ ਕਰਾਮਤ ਤੇ ਯਕੀਨ ਕਰੋ, ਤੁਹਾਡੀ ਕਰਾਮਤ اللہ سونا مینو تہاڈی خدمت وچ لے آیا ہے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم۔ سویرے جمعہ بھی ہے، اللہ پاک اس مسجد نو آباد کرے، اللہ یہ مسجد آباد کرنے والوں دے گھراں نو آباد کرے۔ اللہ جو لوگ تیرے گھراں نو آباد کردے نے، اے پھڑی یار، اللہ جڑے لوگ تیرے گھراں نو آباد کردے نے، اللہ تو انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اید الاسلام والمسلمین۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ حسبنا اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ نعوذ باللہ من جہد البلاء و درک الشقاء و سوء القضاء و شماتۃ الاعداء۔ اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذلک۔ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ یا اللہ سب دا آنا بہنا سننا سنانا انتظامات کرنا اللہ نجات دا ذریعہ بنا دے۔ یا اللہ اس مسجد نو اس مدرسے نو اللہ ہور ترقی عطا فرما۔ ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ ایک دعا بھی کرنی ہے، ساڈے بھائی محمد ریاض بدر صاحب انہاں دا بڑا ہی کردار ہے اس پروگرام دے اندر۔ میں آکھیا بھی میں اج تک انکار نہیں اللہ دے فضل نال کیتا، جتھے میرے کو پہنچیا جائے میں الحمدللہ 45 سالاں تو جیڑی جگہ تے کسی خطیب کو نہ بھی جایا جائے تو میں فارغ ہوا میں چلا جانا، یا کسی جگہ تے تقریر ہوئے کر کے اتھے چلا جانا۔ جیڑی جیڑی جگہ پہنچیا جائے اللہ دی توفیق نہ، اللہ دے دین واسطے۔ اور لدے والا وڑیچ دے دوستو، یہ کوئی میری بہادری اور کوئی جرت نہیں، آپاں اللہ دے دین دے اسی الحمدللہ اللہ دے دین دے نوکر ہاں، تے نوکر دا کام میں فجر ظہر عصر مغرب عشاء، پنڈ ہوئے شہر ہوئے سردی ہوئے گرمی ہوئے، نوکر کی تے نخرہ کی، اسی سونے رحمان دے نوکر جو ہے، اور اسی وہ دا شکریہ ادا کرنے ہاں جنہیں سانو اپنے دین دا نوکر بنائے۔ دعا کرو اللہ اے محنتاں قبول فرما لے۔ جنہیں سانو پاک پیغمبر علیہ السلام دا حبدار بنایا ہے، اس اللہ دا شکریہ ادا کرنے ہاں جڑا اللہ سانو اپنے کولوں ہی ڈرن دی توفیق دیندا ہے اور نبی علیہ السلام دی غلامی کرن دی توفیق دیندا ہے۔ یا اللہ سانو زندگی دے آخری دم تک قرآن و سنت دا پابند بنا کے رکھی، خوش نصیب اور بخت بلند بنا کے رکھی۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ میرے پیارے رب جی، میرے سونے رب جی، میرے پیارے والدین دیاں قبراں نو جنت دے باغیچے بنا دیو۔ اللہ جی جنہ دے والدین فوت ہو گئے نے، اللہ جی انہاں دے والدین دیاں قبراں نو جنت دیاں کیاریاں جنت دے باغیچے بنا دیو۔ یا اللہ ساڑے ملک دی حفاظت فرما، اللہ ساڑی فوج دی حفاظت فرما، پولیس دی حفاظت فرما، مسجداں مدرسیاں دی علماء قراء حضرات جتنے بھی دین والے لوگ نے، اللہ پاکستان دے وچ رہن والے پاکستان دے ہمدرد اور خیر خواہ نے، اللہ سارے دیاں محنتاں نو قبول فرما۔ اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ میرے بڑے ہی ایک پیارے دوست نے عبد الرحمان صاحب اور مولانا عبد الغفور صاحب نوکھر دے کول کیسو کوٹ دے رہن والے نے، انہاں دے والد محترم مولانا یعقوب صاحب نو اللہ پاک جنت الفردوس عطا فرمائے، اور انہاں دی امی جان نو اللہ پاک جنت الفردوس عطا کرے۔ دعا بھی کر دیو جڑے بیمار نے اللہ سارے بیماراں نو اللہ شفا عطا فرمائے۔ یا رحیم یا کریم اللہم اشف مرضانا و مرضى المسلمین۔ یا رحیم یا کریم اللہم اشف مرضانا و مرضى المسلمین۔ میرے بھائی کلیم اللہ پٹی صاحب
اور میرے بھائی جناب محترم مہر عبد الواحد صاحب یہ دونوں مینوں رستے حکم دے رہے سن ساڈے ماں باپ زندہ نے تے انہاں دے بارے دعا کریا جے تواڈے اگے درخواست ہے کہ دعا ضرور کرایا جے کہ اللہ پاک ساڈے والدین نوں صحت ایمان نال لمبی عمر دے، اللہ پاک انہاں دوواں دے ماں باپ دیاں زندگیاں اللہ دراز فرمائے۔ تو مولانا ریاض بدر صاحب میرا بھائی ہے بڑا پیارا، دعا کرو شیخ عبد الوہی صاحب دے ابو جی نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اور بھائی ریاض بدر صاحب فرما رہے سن کہ میرے والدین لی دعا کریا جے اللہ پاک ریاض بدر صاحب دی امی جان ابو جان نو اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے۔ مولانا عبد الغنی محمدی صاحب دا بھی آرڈر ہے کہ میرے ماں باپ لی دعا کریا جے، میں وہ جلسے تے نہیں آ سکیا اور میرے تے بڑا تپیا ہے، میں بڑی دور سے دعا کرو اللہ محمدی نو ٹھنڈیاں کر دے۔ میں تمہیں کئی باری کیا میں آ جاواں تے منظور ہاں، جے نہ آواں تے مجبور ہاں، بہرحال تہاڈے لئی میں دعا بڑی کرنا اللہ پاک اے دین دیاں محبتاں نو نجات دا ذریعہ بنائے۔ مولانا عبد الغنی محمدی صاحب دے والدین دیاں قبراں نو اللہ جنت دیاں کیاریاں بنائے۔ یا اللہ تمام مسلمان جتھے جتھے بھی پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما دے۔ یا اللہ جتھے جتھے مسلمان دکھی نے میرے اللہ انہاں دے دکھاں نو سکھاں دے اندر بدل دے۔ میرے پیارے رب جی انہاں ساریاں دے سارے معاملات دے اندر آسانیاں اور مہربانیاں فرما دے۔ ساڈا ایک بچہ ماشاءاللہ ضلع قصور وچوں پڑھن واسطے ایتھے آیا ہے، اسد محمود صاحب حفظہ اللہ تعالیٰ دے مرکز کی نام دا او ماڈل ٹاؤن مکرم مسجد دے اندر دعا کرو ایوب صاحب نو اللہ عالم با عمل بنائے اور اللہ انہوں نے اپنے مقصد چو کامیاب کرے۔ اے سارے بچے جتھے مولانا حافظ محمد ادریس گوڑوی صاحب رحمت اللہ علیہ اللہ جنت الفردوس عطا فرمائے۔ انہوں نے والد محترم مولانا محمد اسحاق گوڑوی صاحب رحمت اللہ علیہ دی قبر نو اللہ منور فرمائے، اور محمد یعقوب گوڑوی صاحب جڑے ساڈے گاؤں ارگن دے اندر خطیب سن اللہ انہوں دی قبر نو منور فرمائے، اور صوفی محمد شریف صاحب رحمت اللہ علیہ جڑے گڑی دے اندر خطیب سن اللہ انہوں دی قبر نو منور فرمائے۔ مولانا عبد الغنی صاحب رحمت اللہ علیہ اور مرزا اپنا خالد بیگ صاحب، احمد بیگ صاحب، امام مرزا عبد الرشید صاحب اللہ سارے دیاں قبران اللہ جنت دے بگیچے بنا دے۔ سارے مل کے دعا کر دیو اللہ شہدائے اہل حدیث دیاں قربانیاں نو نجات دا ذریعہ بنا۔ یا اللہ جڑے بے اولاد نے صالح اولاد عطا فرما، اللہ جڑے بے اولاد نے صالح اولاد عطا فرما، یا اللہ جڑے بے اولاد نے انہوں نے صالح اولاد عطا فرما۔ اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔